بندے دی ظرف دی گل پیا تہانوں سنینا۔ مجھ من دا کٹا جمدی ہے۔ تے گوانڈ سائیں ستا پیا ہوندا ہے، اس اوہنوں وی کدی نہیں سد ماریا۔ 10 کلو، 15 اوہدے ہیٹھ بولی ہوندی ہے، من دا کٹا جمدی ہے تے چپ کر کے سویر تائیں کھڑی رہندی۔ تے ککڑی ادھی چھٹاکی دا انڈا لیندی ہے تے پورے محلے نوں سنیندی ہے، میں لاہیا، مینوں پروٹوکول دیو۔ سمجھ آئی ہے کوئی نہیں؟ میرے نال کجھ کرو، میں انڈا لاہی بیٹھی۔ کوئی سمجھ آئی؟ ایہہ فرق ہے ظرف دا۔ مجھ دا جگرا ہے، اوہ حوصلے والی ہے کہ نہ؟ ہے کہ نہ حوصلے والی؟ ایسے توں نہیں بولدی کیونکہ اس کم اوہ کیتا جیہڑا کسے کھاتے تے ہونا۔ جے سائیں ویکھیا تے اس راضی ہونا ہے، اوہ کرماں والی ہے، چنگی رہی ہے۔ تے اوہ جیہدا ایڈا سارا انڈا ہے، اوہ محلے پورے نوں وی نہیں بہن دیندی۔ اوہ عمران خان بنی کھڑی۔ گل دی سمجھ آئی ہے کوئی؟ بھائی صاحب، بندے دے اندر کجھ ہووے تے اوہ بندیاں نوں آپے پتہ لگ جاندا ہے، ایس کجھ کمال کیتا ہے۔ جی، بندے دے وچ کجھ ہووے۔ میں ایتھے بہہ کے ہزار واری وی آکھاں نا بھئی مینوں کجھ نہیں آوندا، تے تساں how how کر کے وی اندروں کوئی نہیں مننا کہ جے آوندا کجھ نہیں اس تے، جس لے بولدا ہے، اس لے تے انج لگدا سی بس ہے آوندا۔ اندر کجھ ہووے تے پتہ بندیاں نوں آپے لگ جاندا ہے بھئی اس بندے دے وچ کجھ ہے۔ تے جے سٹیج سیکرٹری میری تعریف کر کے زمین تے آسمان ملا چھڈے تے میں بولاں تے بولیوے نہ، تے تساں آکھنا ہے آ ایویں دبی آوندا ہے، ایہدے والی گل کوئی نہیں۔ جٹو، سمجھ آندی پئی ہے کوئی نہ گل دی؟ عزیزانِ من، ایہہ گل ظرف دی ہوندی ہے۔ ایہہ گلاں کتاباں وچ کوئی نہیں لکھیاں جیہڑیاں تہاڈے نال میں باہر دیاں کرنا۔ ایہہ گلاں معاشرے چوں پڑھی دیاں نیں، ویکھی دا ہے تے غور کری دا ہے تے فیر سمجھی دا ہے بھئی گل آہ ہے، آہ گل انج۔